السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم
وبوجهه الكريم وبسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت کتاب 22ویں پارے جو تلاوت کیتی ہے. پارے دا پہلا رکوع سورت دا نام سورت الاحزاب. جے سورت نو رب العالمین نے اپنے آخری پیغمبر علیہ السلام تے مدینہ منورہ دے اندر نازل فرمایا ہے. اس مبارک آیت دے اندر اللہ رب العالمین نے اہل بیت دا تذکرہ فرمایا ہے. اہل بیت دے اندر پیارے پیغمبر علیہ السلام دی ازواج مطہرات بھی شامل نے. آپ دی آل اولاد اہل بیت دے اندر شامل ہے. پیارے پیغمبر علیہ السلام نے اپنی زندگی دے اندر 13 خوش نصیب خواتین نے جنہاں نو نبی علیہ السلام نے اپنے نکاح دے اندر لے آندا. اور سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا سب کو پہلی خاتون نے جو پاک پیغمبر علیہ السلام دے نکاح مبارک دے اندر مکے دے اندر آئیاں سن. سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا
اللہ رب العالمین نے انہاں وچوں نبی علیہ السلام نو 4 بیٹیاں عطا فرمائیاں اور 3 بیٹے عطا فرمائے نے سیدہ ماریہ قبطیہ رضی اللہ تعالی عنہا جو مدینہ منورہ دے اندر آپ دے حرم پاک دے اندر آئیاں نے، اللہ نے انہاں چوں ایک بیٹا عطا فرمایا جدا نام ابراہیم سی علیہ السلام۔ اللہ رب العالمین نے پیارے نبی علیہ السلام نو 4 بیٹیاں عطا فرمائیاں نے، سیدہ زینب رضی اللہ تعالی عنہا، سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا، سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا اور سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا۔ یہ 4 بیٹیاں رب العالمین نے ساڈی اما جان سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا جو آپ نو عطا فرمائیاں، اور بیٹے سیدنا قاسم رضی اللہ تعالی عنہ، سیدنا عبداللہ رضی اللہ تعالی عنہ اور سیدنا طاہر طیب رضی اللہ تعالی عنہ۔ یہ 3 بیٹے رب العالمین نے سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ انہاں دے بطن اثر جو پیغمبر علیہ السلام نو عطا فرمائے، اور چوتھا بیٹا مدینے دے اندر سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام رب العالمین نے آپ نو عطا فرمایا۔ آپ دا بیٹا قاسم بچپنے دے اندر ہی رب نو پیارا ہو گیا، آپ دا بیٹا طاہر طیب یہ بھی بچپنے دے اندر رب نو پیارا ہو گیا، آپ دا بیٹا سیدنا عبداللہ رضی اللہ تعالی عنہ یہ بھی مکہ معظمہ دے اندر بچپنے دے اندر پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو جدائیاں دے گیا، اور ایہو ہی پیغمبر علیہ السلام دا بیٹا سی جدوں آخری بیٹا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا مکے دے اندر فوت ہویا، مکے والے نے بڑی خوشی منائی ہے، مکے والے نے ابو جہل تے دے ساتھیاں نے اے بات کہنا شروع کر دیتی سی کہ محمد صلی اللہ علیہ وسلم دی نورینہ اولاد باقی نہیں رہی اور دنیا تو ادا نام و نشان مٹ جائے گا، ایدی نسل ختم ہو جائے گی، ادا نام لیوا کوئی نہیں رہے گا۔ تے رب العالمین نے ادو جواب دیتا سی، رب العالمین نے اعلان فرمایا انا آتیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ اللہ رب العالمین نے پاک پیغمبر علیہ السلام دی طرفوں مشرکین مکہ نو جواب دے دیتا ہے کہ میرے پیغمبر علیہ السلام جی تسی پریشان نہ ہویا جے، تسی نہ گھبرایا جے، انا آتیناک الکوثر، سونے آسا تانوں حوض کوثر دا مالک بنا دیتا ہے۔ انا آتیناک الکوثر، سونے آسا تانوں خیر کثیر عطا فرمائی، ہر طرح دی کامیابی تہاڈی چولی دے اندر، ہر طرح دی خیر تہاڈی چولی دے اندر، ہر طرح دی اللہ دی رضامندی رب نے تہاڈی قسمت دے اندر کر دیتی ہے۔ تے رب العالمین نے فرمایا سوڑیا تیرا تے تذکرہ دنیا تے بھی رہے گا، تیرا تذکرہ قبر دے اندر بھی آئے گا، تیرا تذکرہ حشر دے میدان دے اندر بھی رہے گا، سوڑیا تیرا تذکرہ تے میری جنت دے اندر بھی نال ہی رہے گا۔ مکے والے نو جواب دے دیتا ہے کہ ان شانئک هو الابتر، سوڑیا اے جڑے تیرے دشمن نے
انہاں دا نام لیوا کوئی نہیں رہے گا، انہاں لئی دعا کرن والا کوئی نہیں ہوے گا۔ پاک پیغمبر علیہ السلام نو بیٹے دیاں جدائیاں بڑیاں، پاک پیغمبر علیہ السلام نو رب العالمین نے اے 4 بیٹیاں عطا فرمائیاں۔ پہلی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا، اللہ دی ذات نے اس بیٹی دے وچوں پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو ایک نواست ایک نواسی عطا فرمائے نے۔ سیدنا علی بن ابی لاس پیارے پیغمبر علیہ السلام دا وڈی بیٹی جو نواسا، آپ دی پیاری بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا، انہاں دے بیٹے دا نام ابو العاص دے وچوں رب العالمین نے بیٹا دتا ہے دا نام علی بن ابی لاس۔ تے بیٹی رب نے عطا فرمائی ہے نواسی نبی علیہ السلام۔ پیارے پیغمبر علیہ السلام نے اپنی نواسی دا نام امامہ رکھیا ہے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام بڑی محبت کریا کر دے۔ اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دے دماد ابو العاص پہلے ابتدا دے اندر انہاں نے اسلام نو قبول نہیں کیتا، جنگ بدر دے اندر قیدی بن کے آ گئے۔ پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا داماد مکے دے اندر جدو پیارے پیغمبر علیہ السلام نو شیب بنی ہاشم دے اندر قید کر دیتا گیا، مسلمانوں نال بائیکاٹ کر دیتا گیا، 2-2.5 سال تک مسلمانوں دے نال مکے والیاں نے ہر قسم دا بائیکاٹ کیتا۔ تے آپ دا اے ہوئی دماد سیدنا ابو العاص رات نو غلے دے اونٹ کھان پین دیاں چیزاں اونٹ تے لگ کے اس کاٹی دی طرف بھیج دیا کر دے۔ تے سونے نبی نے اعلان فرمایا سی ابو العاص تو تے دمادی دا حق ادا فرما دیتا ہے۔ اے دماد نبی علیہ السلام دے وڈے، آپ نے نبوت ملن تو پہلے اپنی بیٹی دا نکاح کر دیتا ہے۔ تے رب العالمین نے اس بیٹی جو ایک بیٹا علی عطا فرمایا ہے۔ اے بیٹا نبی علیہ السلام دا نواسا، آپ نے جدو مکہ فتح کیتا ہے تے بیت اللہ کے اندر داخل ہوئے، پیارے پیغمبر علیہ السلام نے اپنے ایسے نواسے نو اونٹنی تے اپنے پیچھے بٹھا کے لے آندا ہے تے بیت اللہ کے اندر داخل ہو گئے۔ تے پیارے پیغمبر علیہ السلام نے اپنے اس نواسے سیدنا علی بن ابی لاس رضی اللہ تعالیٰ عنہ انہاں نو اپنے کندھیاں تے کھڑیا کیتا ہے تے آپ فرماتے نے بیٹا علی اج جنے بت نے انہاں نو توڑ توڑ کے نیچے گرا دیتا جائے۔ بت شکن جناب علی بن ابی لاس جنہ کعبے دے وچوں بت گرائے نے پیارے پیغمبر علیہ السلام دے نواسے سیدنا علی بن ابی العاص رضی اللہ تعالیٰ عنہ۔ اے بیٹا پیارے پیغمبر علیہ السلام دا مدینہ منورہ دے اندر جن نے وفات پائی ہے، پیارے نبی علیہ الصلوۃ والسلام اپنے گھر دے اندر تشریف فرمانے تے پیاری بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا انہاں دے خاوند نے بھی ہجرت کیتی ہے، مدینے دے اندر آ گئے، مسلمان ہو گئے۔ اللہ رب العالمین نے اسلام دے دیتا ہے تے جس دن سیدنا علی بن ابی لاس بیماری دی حالت دے اندر تے پیارے نبی علیہ السلام نو آپ دی بیٹی نے پیغام دیتا ہے کہ جاؤ ابا جی نو کہو میرے گھر دے اندر تشریف لے آؤن۔ پیارے نبی علیہ السلام اس ویلے گھروں نکلے نے، مسجد نبی دے اندر صحابہ دے کول بیٹھے ہوئے نے تے آقا نو پیغام ملیا ہے تے سونے نبی نے پیغام بھی کی بھیجیا ہے۔ آقا فرماتے نے جاؤ میری بیٹی نو کہہ دو بیٹی صبر کرے آجے، صبر کرے آجے۔
پیغام دین والے نے پیغام دیتا ہے تے پیارے پیغمبر علیہ السلام دی بیٹی نے پھر پیغام بھیج دیتا ہے، جاؤ میرے ابا جی نو جا کے کہہ دیو کہ تہاڈی بیٹی زینب قسم دے کے کہہ رہی ہے کہ ابا جی جلدی تشریف لے آو۔ پیغام پہنچے ہے تے پیارے پیغمبر علیہ السلام صحابہ سمیت آئے، اپنے نواسے نو دیکھے ہے، روح نکل رہی ہے۔ صحیح بخاری دے اندر ہے انج روح انج جسم تڑپ رہا ہے، روح نکلن لگی ہے تے جسم انج پیٹ اتا پھل رہا، کدی نال مل رہا ہے جے میں بشکیزے دے اندر پانی ابر ابر کے نیچے ہوندا ہے۔ تے سیدہ زینب رضی اللہ تعالی عنہا اپنے گھر دے اندر دیکھ رہی نے کہ میرے ابا جی تشریف لے آئے تے پاک پیغمبر علیہ السلام نے جدو اپنے نواسے نو دیکھے ہے موت و حیات دی کشمکش دے اندر، تے پاک پیغمبر علیہ السلام نے اعلان کی فرمایا ہے اپنی بیٹی سیدہ زینب رضی اللہ عنہا نو آقا فرماتے نے پیاری بیٹی رب دی رضا، انا للہ ما اخذا ولہ ما آتا۔ پاک پیغمبر علیہ السلام دی آنکھاں چویاں سو بہ بہ تے صحابہ دیکھ کے عرض کر دینے سیدنا عبد الرحمن بن عوف رضی اللہ عنہ آندنے آقا تسی بھی رو رہے ہو تے میرے آقا فرماتے نے اب پیارے وہ اکھاں دا رونا میرے رب نے اپنی رحمت بنا دیتا ہے۔ منع تے رب نے اونچی آواز نکالن تو کیتا ہے، منع تے سینہ کو بھی تو کیتا ہے، منع تے ماتم کرن تو پٹن تو کیتا ہے۔ پاک پیغمبر علیہ السلام دا اے نواسا مدینے دے اندر اللہ نو پیارا ہو گیا ہے تے بیٹی جڑی رب نے نواسی عطا فرمائی ہے پیارے پیغمبر علیہ السلام دی بیٹی سیدہ زینب رضی اللہ عنہا دی بیٹی سیدہ امامہ رضی اللہ تعالی عنہا اللہ نے جوانی عطا فرمائی ہے۔ انہاں دا بچپن پیغمبر علیہ السلام دی گودی دے اندر گزریا، بڑی لاڈلی نواسی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی۔ صحیح بخاری دے اندر روایت ہے کہ میرے آقا نماز پڑھان واسطے مسجد نبوی دے اندر آندے، اے نواسی نال نال پیغمبر علیہ السلام مصلی تے کھڑے ہو جاندے نواسی نال تے پیارے پیغمبر علیہ السلام اپنی نواسی نو اٹھا کے کندھیاں تے بٹھا لیندے، مصلی دے اوتے کھڑے ہو گئے۔ مصلی رسول پیارے پیغمبر علیہ السلام نماز پڑھان واسطے کھڑے ہو جاندے تے اپنی نواسی بیٹی نو اپنے کندھیاں تے بٹھا لیندے۔ صحیح بخاری دے اندر جدو میرے آقا رکوع جایا کر دے بیٹی نو نیچے بٹھا لیندے تے جس ویلے سجدہ کر کے اٹھ دے پھر کندھیاں تے بٹھا لیندے۔ اے اس بیٹی نو رب نے شرف دیتا ہے، اللہ نے جوانی عطا فرمائیا۔ جس ویلے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نبی دی بیٹی سیدنا علی رضی اللہ تعالی عنہ دی زوجہ محترمہ حسن و حسین دی اما جان انہاں تے جدو دنیا تو جان دا وقت آیا نا تے پیارے علی نو کول بلا لیا، کہنے لگی علی رضی اللہ عنہ میرے ابا جی دنیا تو چلے گا 6 مہینے ہو گئے تے کوئی پتہ نہیں مینوں کدوں بلاوا آ جائے تے پیارے علی اگر میرے تو بعد تساں کسے خاتون نال نکاح کرنا ہوئے تے میری ہمشیرہ سیدہ زینب رضی اللہ تعالی عنہا انہاں دی بیٹی سیدہ امامہ رضی اللہ عنہا نال نکاح کرنا۔ سیدہ فاطمہ دنیا تو چلیاں گئیاں، جناب علی رضی اللہ عنہ نے سیدہ فاطمہ تو بعد دوسرا جڑا نکاح کیتا ہے اور سیدہ زینب رضی اللہ تعالی عنہا دی بیٹی سیدہ امامہ رضی اللہ تعالی عنہا دے نال نکاح فرمایا سی۔ نبی علیہ السلام دی نواسی اے زندہ رہیاں نے
تے پیارے پیغمبر علیہ السلام دی دوسری بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہ پیارے عثمان رضی اللہ عنہ دے نکاح دے اندر گئیاں. اللہ دی ذات نے انہاں دے وچوں بیٹا عطا فرمایا جس دا نام عبداللہ رکھیا گیا رضی اللہ تعالی عنہ. بعض مورخین نے لکھیا ہے کہ اے بچہ بچپن دے اندر فوت ہو گیا، لیکن بعض نے بات لکھی ہے کہ نبی علیہ السلام دا نواسا سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہ دا بیٹا جناب عثمان رضی اللہ عنہ دا بیٹا اللہ دی ذات نے انہوں جوانی عطا فرمائیاں اور انہاں دے وچوں رب العالمین نے سیدنا عثمان رضی اللہ تعالی دی آل اولاد دا اگے سلسلہ جاری رکھیا ہے. اور سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہ انہاں دا نکاح بھی سیدنا عثمان رضی اللہ عنہ دے نال ہویا ہے. سیدہ رقیہ دی وفات تو بعد رضی اللہ عنہ اللہ دی ذات نے انہاں چ اولاد نہیں عطا فرمائی. اللہ دی مرضیاں نے تے پاک پیغمبر علیہ السلام دی چوتھی بیٹی سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا خاتون جنت، نبی دیاں بیٹیاں بھی سب بیٹیاں تو افضل، نبی دے بیٹے ساریاں دے بیٹیاں نالوں افضل، پاک پیغمبر علیہ السلام دی اولاد سارے نبیاں نالوں آل اولاد آپ دی افضل تے اعلی، نبیاں دی آل اولاد نالوں پاک پیغمبر علیہ السلام دی آل اولاد سب تو افضل. پاک پیغمبر علیہ السلام دی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا اللہ نے جوانی عطا فرمائیاں. ایک دن بیٹھیاں سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اور سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ جناب علی رضی اللہ عنہ دے کول گئے. کہنے لگے علی پیارے علی رضی اللہ تعالی عنہ کنا پیار سی انہاں دا آپس دے اندر. علی رضی اللہ عنہ اگر تسی اجازت دیو تے پیارے نبی دی پیاری تے لاڈلی بیٹی سیدہ فاطمہ جوان ہو گئیاں نے، اگر تسی اجازت دیو تے تواڈے واسطے رشتہ منگ لئیے. سیدنا علی رضی اللہ عنہ سوچن لگ گئے، کہنے لگے گل تے تہاڈی چنگی ہے تے جے نبی علیہ السلام نے انکار کر دیتا تے مینوں دکھ بھی بڑا ہونا ہے. کہنے لگے دوویں علی اجازت دیو سانو، کہنے لگے تانوں اجازت نہیں. تے پاک پیغمبر علیہ السلام سیدہ فاطمہ رضی اللہ عنہ واسطے انہاں دے رشتے دے سوالی بن کے جناب علی رضی اللہ عنہ واسطے سونے نبی دے گھر دے اندر چلے گئے. جا کے بیٹھ گئے، عرض کیتا ہے اللہ دے نبی جی اج تواڈے کول ایک سوال لے کے آئے ہاں. پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ابو بکر عمر کیڑا سوال لے کے آئے ہو؟ اللہ دے نبی جی سیدہ فاطمہ دا رشتہ جناب علی واسطے سوالی بن کے آئے ہاں. تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا مینوں انکار تے کوئی نہیں، لیکن میں اپنی بیٹی کولوں بھی مشورہ لے لا. سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا انہاں نوں آ کے پاک پیغمبر علیہ السلام نے ابو بکر صدیق تے جناب عمر رضی اللہ عنہما انہاں دی آمد دا مقصد دسیا کہ دوویں اس واسطے آئے نے. تے سیدہ فاطمہ نبی دی بیٹی سی، آقا چو آنسو آ گئے. کہنے لگے آقا ابا جان جنہ دی بات کدی رب نے نہیں موڑی تہاڈی بیٹی کیویں موڑ سکتی ہے؟ جاؤ تانوں اجازت نے رشتہ طے ہو گیا ہے. اللہ دے رسول علیہ السلام نے وقت آیا فرمایا علی تیاری کرو نکاح کر لئیے، رخصتی کر دئیے. تے پیارے علی سوچتے نے
کی کرا تیاری کیتی ہے اپنی زرہ لے کے نکلے نے بازار کے اندر فروخت کرنے واسطے کہ بازار سے جناب عثمان مل پہ علی کدھر جا رہے ہو رضی اللہ عنہ عثمان ہے زرہ فروخت کرنے واسطے جا رہے ہیں سونے نبی نے کہا کہ نکاح دیا تیاریاں کرو میں ولیمے واسطے کو پیسے بندوبست کر رہا ہوں انج پیار نال بازو پکڑے کہنے لگے چھڈ علی آ ادھر میرے نال گھر لے گئے تے کہنے لگے علی رضی اللہ عنہ یہ کڑیاں کنو کنیاں نے گنیاں آندے نے اینیاں تے کہنے لگے زرہ رہن دیو آ پھڑو پیسے تے زرہ جڑی نا مینوں دے دیو تے تسی اپنی شادی دا بندوبست کر لو حضرت علی حیران رہ گئے اینے دی زرہ ہے نہیں جڑی حضرت عثمان نے خرید لی تے خوشی نال اٹھے نے کہ میں سونے نبی نو جا کے خوشخبری سناواں تے پیارے علی جدو پیارے عثمان دے گھروں نکلن لگے تے پیچھے آواز پی گئی علی بات تے سنو تے جناب علی سوچن لگ گئے پتہ نہیں عثمان زرہ واپس کر دیں گے تے کہنے لگے پیارے علی پیسے بھی لے جا تے زرہ بھی لے جا اللہ دی راہ دے اندر جہاد کرے گا تے ثواب عثمان نو مل جائے گا او عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ جناب علی رضی اللہ عنہ دا نکاح ہو گیا سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ جناب علی رضی اللہ عنہ دے گھر دے اندر چلیاں گئیاں تے پیارے نبی علیہ السلام جایا کر دے اپنی بیٹی دے گھر دے اندر جایا کر دے اللہ دی ذات نے ایک بیٹا عطا فرمایا پہلا بیٹا آپ نے اطلاع ملی آپ گئے آپ نے فرمایا علی مبارک ہوئے بیٹے دا نام میں اے رکھنا چاہنا تے سونے نبی نے فرمایا سمیتہ محسنن میں اپنے نواسے دا نام محسن رکھ دیتا ہے جناب علی آندے نے آقا جو تانوں منظور ہے مینوں بھی منظور ہے نبی علیہ السلام دی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ عنہ دے گھر دے اندر سب تو پہلا بیٹا جڑا پیدا ہویا او دا نام محسن رکھیا ہے اے بیٹا اللہ دی مرضی اللہ بچپنے دے اندر بلا لے جوانی چ بلا لے بڑھاپے دے اندر سیدہ فاطمہ رضی اللہ عنہ دا بیٹا فوت ہو گیا بچپنے دے اندر ہی گودی خالی ہو گئی رب العالمین اگے پھر بڑیاں دعاواں تے پاک پیغمبر علیہ السلام نو ایک دن بشارت مل گئی سونیا اللہ دی ذات نے تانوں نواسا دیتا ہے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا انہاں دے گھر رب نے بیٹا دیتا ہے تے پاک پیغمبر علیہ السلام گئے اسی طرح فرمایا علی نام کی رکھنا ہے تے کہنے لگے میرا تے آ خیال ہے تے آقا فرماتے نے سمیتہ حسن میں اپنے نواسے دا نام حسن رکھ دیتا ہے اے نام سونے نبی نے رکھے ہے اگے پھر بیٹا پیدا ہویا دوسرا تیسرا بیٹا تے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا سمیتہ حسن علی میں اپنے نواسے دا نام حسن رکھ دیتا ہے حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ انہاں چو رب العالمین نے 3 بیٹے عطا فرمائے اور ایک بیٹی حضرت زینب ایک ام کلثوم اے عطا فرمائیاں نے اوہی ام کلثوم رضی اللہ تعالی عنہا جنہ دا نکاح سیدنا علی رضی اللہ تعالی عنہ نے سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نال کیتا سی اے سیدہ فاطمہ دی بیٹی سن جنہ دا نکاح پیارے عمر رضی اللہ عنہ دے نال حضرت علی المرتضی رضی اللہ عنہ نے کیتا سی رشتہ داریاں اے جڑے 2 بیٹے نے اللہ نے کنی عظمت نال نوازیا کنی عظمت نال نوازیا پیارے پیغمبر علیہ السلام بچے چھوٹے نے ممبر تے خطبہ دیا کر دے تے جمعے دے دوران آپ دے نواسے آ جایا کر دے صحیح حدیث دے اندر ہے
میرے آقا خطبہ ارشاد فرما رہے نے تے حضرت حسن و حسین لمبے کرتے پائے نے تے آ رہے نے، پیر کرتے چڑھ رہے نے، گر رہے نے، تے پیارے پیغمبر علیہ السلام نے کسے صحابی نو نہیں کہا بلکہ خطبہ چھوڑیا ہے، ممبر تو اترے تے پاک پیغمبر علیہ السلام نے اپنے نواسے نو اٹھایا، ایک بیٹے نو ممبر دی دائیں طرف دے دوسرے نو بائیں طرف بٹھا دیتا ہے۔ پیارے نبی علیہ السلام دے نواسے آپ دے پیچھے ممبر تے بیٹھے ہوئے نے تے سونا نبی خطبہ ارشاد فرما رہے ہیں۔ اور ایک او بھی وقت آیا ہے پیارے نبی علیہ السلام اعلان فرما رہے نے، کیسا اللہ دے نزدیک عزت والا خاندان، پیارے نبی علیہ السلام دا نواسا سیدنا حسن سیدنا حسین رضی اللہ عنہما، پیارے نبی علیہ السلام نے اعلان فرمایا، لوگوں ممبر دے اتے سونا نبی اعلان کر رہا ہے، آقا نے اعلان فرمایا، آج جڑا میرا بیٹا حسن، آج جڑا میرا بیٹا حسین، سیدہ الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، کی مانا کہ میرا نواسا حسن میرا نواسا حسین میرے رب نے انہاں دوواں نو جنتی جواناں دا سردار بنا دیتا ہے۔ دو گروہ ہون گے قیامت والے دن، ایک وڈیرے جڑے دنیا تو گئے نے، ایک جڑے جوانی دے عالم دی دنیا تو گئے نے۔ وڈیریاں دی سرداری جناب ابو بکر تے عمر رضی اللہ عنہ نو رب نے عطا فرمائی ہے۔ آقا فرماتے نے ابو بکر و عمر سیدہ، انہاں نو بھی سردار کیا ہے، لیکن کنہ واسطے؟ فرمایا سیدہ کحول اہل الجنہ، جڑے دنیا دے اندر بڑھاپے دے اندر دنیا تو گئے نے، انہاں دی سرداری جناب ابو بکر تے عمر کر رہے ہون گے، تے جڑے جوانی دے اندر دنیا تو چلے گئے، بچپنے دے اندر جوانی بڑھاپے دی طرف جوانی جان تو پہلے پہلے جڑے دنیا تو چلے گئے نے، جناب حسن و حسین دی قیادت دے اندر جنت داخل ہون گے، فضیلت والے خاندان۔ تے والدہ دی واری جدوں آئی ہے، میرے آقا دنیا تو جا رہے ہیں تے پیاری بیٹی نو کول بلایا ہے، اللہ اکبر۔ نبی علیہ السلام اس ویلے جبریل پیغام دے چکے سن کہ سونیا اللہ نے تانوں اختیار دیتا ہے، دنیا تے رہنا پسند کر دیو تے تہاڈی مرضی، اگر رب کو جانا پسند کر دیو تے تہاڈی مرضی، اے تہاڈے تے انحصار ہے۔ تے نبی علیہ السلام نے فرمایا اللہم بالرفیق الاعلی، میں تو رب نو ہی ملنا چاہتا۔ آپ نے بیٹی نو بلایا کول تے فرمان لگے بیٹی اللہ والوں پیغام آ گیا۔ کئی آندے نے جی کلی بیٹی سی، نبی علیہ السلام دیاں بیٹیاں حضرت زینب رقیہ ام کلثوم رضی اللہ عنہا آندے نے اے نعوذ باللہ پچھلگ سن، حضرت خدیجہ دے پہلے خامد چو سن، اگر سکیاں ہوندیاں تے وفات دے ٹائم تے نبی علیہ السلام دے کول نہ بیندیاں، ظالمو پیغمبر دیاں سکیاں بیٹیاں نے، اے چارے بیٹیاں پیغمبر دیاں سکیاں نے۔ سیدہ خدیجہ پچھلے خامد چو نہیں لے کے آئیاں، لیکن جس ویلے نبی علیہ السلام دنیا تو جا رہے نے، آپ دی بیٹی سیدہ زینب اے بھی پہلے فوت ہو چکیاں نے مدینہ منورہ کے اندر ہی، اور آپ دی بیٹی سیدہ رقیہ رضی اللہ عنہا انہاں دی وفات بھی جنگ بدر جس دن ہویا اس دن ہو چکی ہے، سیدہ ام کلثوم دی وفات بھی ہو چکی ہے، اور سیدہ فاطمہ رضی اللہ عنہا اس ویلے تنہا پیغمبر علیہ السلام دی سب تو چھوٹی بیٹی ہے زندہ سی، تے پیارے نبی نے انہاں نو کول بلایا۔ جدوں بلایا تے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا میری پیاری بیٹی سیدہ فاطمہ رضی اللہ عنہا کول بٹھا کے کسے تک آواز نہیں جا رہی،
تے آقا نے سرگوشی کی تھی، آہستہ کیا ہے پیاری بیٹی میری تیری جدائی دا وقت آ گیا ہے، جبریل پیغام دے گا، اللہ دا فرشتہ ہونے والا ہے، پاک پیغمبر علیہ السلام دی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا، ساری کائنات دے امام دی بیٹی، نبیاں دے سردار دی بیٹی، نہ کائنات دے اندر ایویں دا کسے دا باپ ہے، نہ ایویں دی کسے نو رب نے بیٹی عطا فرمائی۔ آقا فرماتے نے پیاری بیٹی میری تیری جدائی دا وقت قریب آ گیا ہے، تے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا جدو یہ بات سنی ہے آنسو ٹپک بے، زاروں کے تار رون لگ گئیاں، تے جان دے ہو باپ اپنی بیٹی دے آنسو برداشت نہیں کرتا۔ سونے نبی نے قریب بلایا، آسمان کو تسلیاں دین واسطے جبریل آ گئے۔ آقا فرماتے نے پیاری بیٹی اتر زینا ان تکونی سیدۃ نساء اہل الجنہ، پیاری بیٹی جدائیاں تے برداشت کرنیاں پین گیاں، لیکن اب اہلا جبریل آیا ہے تینوں بشارت دے رہا ہے پیاری بیٹی کیا تسی اس بات دے اتے راضی نہیں کہ قیامت دے دن رب ساری دنیا دی خواتین دی سرداری توانوں عطا فرما دے وے، ان تکونی سیدۃ نساء اہل الجنہ۔ آدم علیہ السلام تو لے کے فرمایا قیامت دی آخری گھڑی تک جنیاں خواتین دنیا تے ایمان والیاں ہون گیاں، فرمایا پیاری بیٹی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیٹی سیدہ فاطمہ ان ساری عورتاں دی سرداری قیامت والے دن کر دی ہوئے گی۔ تے مسکرا پئیاں کہ اللہ میرے باپ کی جدائی تے ہونی ہے، اینی بشارت ملی ہے، تے مسکرا پئیاں۔ چند دن ہی گزرے نے نبی علیہ الصلوۃ والسلام دنیا تو چلے گئے۔ ازواج مطہرات نے پوچھا نہیں بیٹی فاطمہ سونے نبی نے تینوں کیڑی بات کہی سی؟ تے کہن لگیاں اس ویلے میں ہی جاننی ہے جو میرے دل تے گزری سی۔ نبی علیہ السلام نے جدو یہ کیا سی کہ میں دنیا تو جان دی تیاری دے اندر ہاں تے میری آنکھاں چوں آنسو جاری ہو گئے، تے پیارے نبی نے علیہ السلام نے فرمایا سی کہ پیاری بیٹی رب نے تینوں جنت دی عورتاں دی سرداری دے دیتی ہے، تے تاں میں مسکرائی سا کہ دنیا تو جانا تے ہے ہی ہے، اللہ دے نبی دنیا تو چلے گا میں نہیں جانا ہی جانا ہے۔ تے اللہ دے پیغمبر علیہ السلام نے جدو اے بشارت دیتی ہے تے میں پھر مسکرا پئی۔ نال سیدہ فاطمہ رضی اللہ عنہا اللہ رب العالمین نے فضیلتاں نال نواز دیتا ہے، اے بھی فضیلت مل گئی۔ تے جان دیو سونے نبی دی بیٹی قیامت دے دن میدان حشر دے اندر آئے گی، آقا علیہ الصلوۃ والسلام دی بیٹی اللہ دے سامنے پیشی واسطے آئے گی۔ مفسرین نے مورخین نے لکھا ہے اچانک میدان حشر دے اندر آواز آئے گی لوگوں نظرانیاں کر لو۔ کیوں کس وجہ تو؟ فرمایا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیٹی رب دے حضور پیش ہون واسطے آ رہی ہے، اے او بیٹی ہے کہ دنیا تو جان لگ گیا۔ سیدنا علی رضی اللہ عنہ کول بلا کے ایک وصیت کیتی تھی، علی میں آخری نبی دی آخری بیٹی، میرے باپ جا کسے دا باپ نہیں، میرے جیسی کسے دی بیٹی نہیں، تے سونیا جدو میں فوت ہو جاواں میرا جنازہ رات دی تاریکی دے اندر اٹھایا جائے تاکہ نبی دی آخری بیٹی دی میت تے بھی کسی غیر مرد دی نظر نہ پہ جائے۔ اور سیدہ فاطمہ رضی اللہ عنہا بیٹے دو حضرت حسن و حسین، حضرت حسن اج لوگ تذکرہ کوئی نہیں کرتے انہاں دا، کلے نواسے دا، اور اسی لوگ جڑے سنی ہیں ساڈا بھی بیڑا غرق ہو گیا ہے، اسی بھی انہاں کالیاں دے پیچھے لگ کے نبی دے ایک نواسے دے تذکرہ کرنے دوجے دا کردے ہی کوئی نہیں۔ جاؤ تاریخ چھڑ دیو، تاریخ نو، حدیث دی کوئی بھی کتاب پڑھ کے ویکھ لو،
حضرت حسن دا تذکرہ حضرت حسین رضی اللہ عنہ زیادہ آئے گا. محدثین نے دعا دی بڑی عظمت بیان کیتی ہے، لیکن وڈے سن حضرت حسن رضی اللہ عنہ، بڑی عظمت والے وڈے بھرا سن حضرت حسین رضی اللہ عنہ. اج انہاں دا ذکر کیوں نہیں لوگ کردے؟ ساڈے کول بھی گھٹ ہی تسی حضرت حسن دا ذکر سنتے ہو، حضرت حسین رضی اللہ عنہ دا سنتے ہو. اگلے جمعے انشاءاللہ حضرت حسن رضی اللہ عنہ دی مکمل فضیلت وجہ کیوں نہیں لوگ ذکر کرتے، تے حضرت حسین رضی اللہ عنہ دی شہادت انشاءاللہ تفصیلی آئے گی. اللہ رب العالمین سانو نبی دے اہل بیت نال محبت دی توفیق عطا فرمائے، نبی دے صحابہ دا ساتھ نصیب فرمائے، نبی دے اہل بیت دے قدماں دے اندر رب سانو جنت دے اندر جگہ عطا فرمائے. جدے دل دے اندر نبی دی محبت نہیں، نبی دے اہل بیت دی محبت نہیں، نبی دے صحابہ دی محبت نہیں، جنت نہیں مل سکے گی کدے بھی. جنت اور جنت دی خوشبو نہیں پائے گا، جنت دی ٹھنڈی ہوا نہیں انہوں مل سکتی جدے دل دے اندر نبی دی آل اولاد دی محبت تے صحابہ دی محبت کوئی نہیں. اللہ تبارک و تعالی عمل دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.